النبي أولى بالمؤمنين من أنفسهم وأزواجه أمهاتهم صدق الله العظيم. قال الله تبارك وتعالى في كلامه المجيد والفرقان الحميد في شان حبيبه ونبيه ومحبوبه مخبرا وآمرا. گنج بخش فیض عالم مظہر نور خدا ناکسارا پیر کامل کامل آرا رہنما. گنج بخشی ہے تیری مشہور ہم پہ کر کرم کر کرم کروا کرم دونوں جہاں میں رکھ بھرم. المدد یا غوث اعظم المدد یا دستگیر المدد یا غوث اعظم المدد یا دستگیر المدد یا غوث اعظم المدد یا دستگیر. رب اشرح لی صدری ویسر لی امری واحلل عقدۃ من لسانی یفقہوا قولی. ان اللہ وملائکتہ يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. ان کی پاکی کا خدائے ان کی پاکی کا خدائے اے پاک کرتا ہے بیان ان کی پاکی کا خدائے اے پاک کرتا بیان. آیت تطہیر سے ظاہر ہے شان اہل بیت. آیت تطہیر سے ظاہر ہے شان اہل بیت. سارے مل کے پڑھو. آیت
تطہیر سے ظاہر ہے شان اہل بیت ارے بے اجازت جن کے گھر اسرائیل آتے نہیں ارے بے اجازت جن کے گھر جبرائیل آتے نہیں قدر والے جانتے ہیں قدر و شان اہل بیت قدر والے جانتے ہیں قدر و شان اہل بیت قدر والے جانتے ہیں قدر و شان قدر والے جانتے ہیں قدر و شان اللہ تعالیٰ دی حمد و ثنا اس دے پیارے حبیب نبی آخر الزمان حضور محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم دی بارگاہ نبوت رسالت دے اندر کروڑہا مرتبہ ہدیہ درود و سلام پیش کرنے تو بعد دعا ہے اللہ وحدہ لا شریک رمضان المبارک دا دوسرا جمعۃ المبارک اس دی حاضرینو اللہ تعالیٰ قبول و منظور فرمائے قبول فرما کہ اللہ تعالیٰ اس جمعہ نو آئندہ جمعہ تک اللہ تعالیٰ سارے گناہ واسطے کفارہ بنائے آج دی جمعۃ المبارک اس مبارک گھڑی اور متبرک ٹائم ویسے تو رمضان المبارک دی ہر گھڑی ہی قبولیت علی لیکن رمضان المبارک دی جمعہ دی ایک گھڑی قبولیت رمضان المبارک دا دوسرا جمعۃ المبارک پچھلے جمعے میں ذکر کیتا بیٹی دا ایس جمعے ذکر کرانگا اس پاک بیٹی دی ماں ختیجہ دا اور آج دن میں سیدہ ختیجہ دے وصال دا 10 رمضان المبارک نو 2 دنہ دنال نسبت ایک تے 10 رمضان المبارک نو مکہ شریف فتح ہویا اِنَّا فَتَحْنَا لَكَ فَتْحًا مُبِينًا میں اپنی بساط دے مطابق تواڈے سامنے اپنے علم ناقص جے علم دے مطابق عرض کرانگا چند منٹ حاضری لگوا کے تانوں پتہ ہے میں مصلی بھی سنا رہے ہیں تو اپنی طبیعت اور اپنے علم دے مطابق سیدہ خاتون اول طیبہ اول طاہرہ اول مومنہ اول میرے آقا دی زوجہ اول حضرت سیدہ اما خدیجہ الکبریٰ سلام اللہ علیہا
آپ دا ایسا اج دا عنوان ہے کہ ایمان نو تازہ کرن والا جنی بھی تقریر سننی ہے چسکے لین والی تقریر نہیں سننی، ایمان نو تازہ کرن والی تقریر سننی ہے کہ ساڈے ایمان دے اندر تازگی پیدا ہوگی، چسکے نہیں لینے، عشق دے نال تقریر سننی ہے، محبت دے نال۔ میں قرآن مجید فرقان حمید دے اندروں تہاڈے سامنے سورت احزاب پارہ نمبر 21 آخری پا دے اندروں آیت دا تھوڑا جا حصہ تلاوت کیتا ہے۔ اللہ تعالیٰ نے فرمایا النبی اولا بالمؤمنین من انفسہم، فرمایا میرا نبی تواڈیاں جاننا تو زیادہ قریب ہے۔ یا اللہ تیرے نبی اور بھی بڑے آئے نے، پتہ نہیں ان کیڑے نبی دا ذکر ہے۔ توجہ گل نقطے علی نو پوائنٹ نو نوٹ کرو، اللہ دے اور بھی بڑے نبی آئے نے، یا اللہ یہ کس طرح پتہ لگے گا کہ ان نبیو کہ اے تو کیڑے نبی دا ذکر کر رہے ہیں؟ تو بے نیاز مولا دی طرف آواز آئی، جڑے دوسرے نبی آئے نے نا انہاں دا میں نام لے آئے، موسیٰ، عیسیٰ، یوسف، ہارون، زکریا، یحییٰ، الیاس، ای جڑا لفظ ان نبیو ای میں مدینے والے یار واسطے بولے آئے، اے ہور کسے نبی واسطے نہیں، ان نبیو لفظ صرف میرے محبوب واسطے، جڑے قدر والے بندے نے انہاں نہ میں مخاطب ہاں، کیونکہ قدر والے جانتے ہیں قدر و شان اہل بیت، بے قدرے لوگ نہیں جانتے نبی دے گھرانے دی شان۔ قدر والے لوگ جانتے ہیں، مولانا حسن رضا بریلوی فرماندے نے، امام احمد رضا بریلوی دے برادر مولانا حسن رضا خان بریلوی آپ فرماندے نے قدر والے جانتے ہیں قدر و شان اہل بیت۔ اے یاد رکھو اگر اعلیٰ حضرت نہ ہوندے اج برے صغیر دے وچ منافقت چھائی ہوندی، اے بریلی والے بابے نے آن کے عشق رسول دا پرچم لہرایا، لوکاں دیاں قرآن چوں ہیرا پھیریاں نو ختم کیتا، جنہاں قرآن دے ترجمیاں وچ ہیرا پھیریاں تے ڈنڈیاں ماریاں سن، انہاں نو ختم کرن واسطے بریلی والا بابا آیا۔ میرے آقا دا غلام پٹھان شہزادہ پٹھان احمد رضا بریلوی آپ نے آن کے لوکاں دیاں ہیرا پھیریاں نو قرآن جڑیاں دگا بازیاں تے فراڈ کیتے سن ترجمے وچ انہوں اعلیٰ حضرت نے آن کے ختم فرمایا، اور لوگاں نو دسیا اہل بیت کون نے، صحابہ کون نے، حضور دی ازواج مطہرات کون نے، اولیاء کرام کون نے، صدیقین کون نے، شہداء کون نے، امام الشہداء امام حسین کون نے، حضرت امیر حمزہ کون نے، داتا حجویری کون نے، معین الدین چشتی کون نے۔ اعلیٰ حضرت دا یہ کمال ہے، اعلیٰ حضرت دا یہ احسان ہے۔ میرے آقا علیہ السلام دے دین دے ہوتے جنہوں اعلیٰ حضرت دا نا سن کے جڑا متھے تے وٹ پاندہ ہے سمجھو اہل سنت و جماعت نہیں۔ اعلیٰ حضرت نے جو کچھ کیتا ہے اور اتھو تک کہ دیوبندیاں نے گل کیتی ہے، سنو گل میری غور نال، دیوبندیاں نے گل کیتی ہے، انہوں نے کیا اعلیٰ حضرت ثانیہ امام اعظم ابو حنیفہ نے، اعلیٰ حضرت نے جو علمی کم کر چھڑیا ہے امام اعظم ابو حنیفہ دی طرح، حالانکہ وہ فقہ دے امام نے حضرت امام اعظم ابو حنیفہ رضی اللہ تعالی عنہ، لیکن انہوں نے کیا انہوں تو بعد اگر کوئی علمی اور عملی اور روحانی شخصیت اس دنیا دے اوپر آئی ہے
جنہیں قلم دے نال کم کیتا ہے اپنی روحانیت دے نال کم کیتا ہے میرے آقا دے دین دا او امام اعظم تو بعد امام احمد رضا بریلوی ہے اللہ اکبر کبیرہ تو سامعین محترم قدر والے بندیاں دے نال مخاطب النبی فرمایا میرا خاص میرے نبی سارے ہی خاص نے لیکن اے میرا نبی خاص الخاص ہے اے توڑیاں جاننا تو زیادہ قریب ہے تو ثابت ہویا النبی جڑا لفظ آیا ہے اے میرے آقا دی ذات الاشارہ ہے یہ تھے قرآن دے ترجمے دے مفہوم میں پڑھن لگ پیا وقت سارا اندے تے لگ جانا ہے فرمایا او بندہ مومن ہے ہر بندے نو مومن ہون دا ثبوت منگو اپنے اپنے رنگ وچ وہ اپنا ثبوت پیش کردا ہے کسی نو پوچھو بھی تو مومن ہے آندا ہاں میں مومن ہے کی ثبوت ہے بھائی انہیں آکھا میری ویکھو ایڈی ایڈی لمبی داڑھی ہے میں جو مومن ہی نہیں قرآن وچ کتے نہیں آیا جن دی لمبی داڑھی ہوے وہ مومن ہے کسی نو پوچھو تو مومن ہے ہاں میں مومن ہے تیرے کو کی ثبوت ہے انہیں کہا میریاں پلیاں ساریاں ہی ننگیاں نے اجے میں مومن ہی نہیں ایک نو پوچھو تو مومن ہے ہاں میں مومن ہاں تیرے کو کی ثبوت ہے انہیں کہا ویکھو موڈیاں دے اوتے میں 2 من دا بستر چکی پھرنا اجے میں مومن ہی نہیں ہاں چوتھے نو پوچھو تو مومن ہے اے جی میں مومن ہاں تیرے کو کی ثبوت ہے مومن ہون دا او اگوں آندا ہے میریاں چھریاں مار مار میری کنڈ چھلی گئی ہے جے میں مومن ہی نہیں میں قرآن ہی چو ثبوت پیش کرن لگا کوئی ناراض ہوندا ہے خصمہ دا سر کھائے میں قرآن ہی چو دلیل دے لگا بھی قرآن نے مومن کنوں کیا ہے ہاں اللہ دا قرآن سنو نا قرآن نے مومن کنوں کیا ہے اللہ فرماندا ہے النبی اولا بالمؤمنین من انفسہم جڑا میرے نبی نو اپنی جان تو زیادہ قریب مننے قریب سمجھے جس طرح مینو شارق تو زیادہ قریب سمجھ دیو وَنَحْنُ أَقْرَبُ إِلَيْهِ مِنْ حَبْلِ الْوَرِيدِ اسی طرح میرے یار نو اپنے جان تو زیادہ قریب سمجھو اساں نبی تو دور ہو جائیے لیکن نبی ساڑھے تو دور ہو سکتے نہیں اسی اپنے کرتباں دی وجہ تو نبی تو دور ہو جائیے وہ علیحدہ بات ہے لیکن میرے آقا کسے مومن دی جان تو دور نہیں جان تو بالکل قریب نے النبی اولا بالمومنین یا اللہ گالے تو تک ہی مک گئی ہے النبی اولا بالمومنین من انفسہم یہ جانے تو تک ہی مک گئی ہے گالے تھی ختم ہو گئی فرمایا نہیں جان تو زیادہ قریب سمجھو میرے محبوب نے اگے فرمایا وَأَزْوَاجُهُ أُمَّهَاتُهُمْ میرے نبی دیاں ساریاں بیویاں نو ماما منو مکمل بات سنو مکمل تاں گل سمجھ ہونی ہے وَأَزْوَاجُهُ جمع دا سیگا ہے ایک بیوی دا ذکر نہیں آیا کہ کوئی نے صرف عائشہ صدیقہ دا ہی ذکر کر دینے کوئی نے صرف اماں ختیجہ دا ہی ذکر کر دینے جن انہوں نے پتن چو جی فاطمہ تو زارہ پیدا ہو جانے باقی بیویاں دا ذکر ہے اللہ نے فرمایا وَأَزْوَاجُهُ میرے نبی دیاں ساریاں زوجانوں امہاتہم ہائے ہائے اپنی ماما منو تاں مومن ایک قرآن نے جڑے مومن ہون دیاں شرطاں دسیاں نے میں وہ دس رہا بندے تو سارے ہی آج مومن بنے پھرتے ہیں لیکن جنہوں اللہ نے مومن کیا میں وہ دس رہا نبی نو جان تو زیادہ قریب سمجھنا اور سارے نبیاں دیاں ساریاں بیویاں نو اے نہیں صرف کملی والے دیاں بیویاں نو نہیں سارے انبیاء کرام دیاں ساریاں زوجہ ساڑیاں ماما نے روحانی ماما نے ساڑیاں جسمانی ماما دے قدمہ دے تھلے جنت ہے تے جڑیاں روحانی ماما نے ہائے ہائے قدر والے جانتے ہیں قدر و شانے والے بیت کانو میرا جملے اندر میرے اندر مول پاوے کہ جسمانی ماما انہاں دے بارے میرے لجپال نبی فرمایا الجنت تحت اقدام الامہات ماں دے قدمہ دے تھلے جنت اے جسمانی ماما دی شان ہے کہ ماں دے قدمہ دے تھلے جنت ہے تے او جڑیاں ماما نے نبیاں دیاں بیویاں انہاں نو قرآن نے روحانی ماما کیا ہے اللہ اکبر یہ ثبوت مومن ہون دا ایک آیت ہو رہے اللہ نے غالباً سورۃ النساء فرمایا فَلَا وَرَبِّكَ لَا يُؤْمِنُونَ حَتَّى يُحَكِّمُوكَ فِي مَا شَجَرَ بَيْنَهُمْ
فرمایا وہ بندہ انی دیر تک مومن نہیں ہو سکتا لا یؤمنون حتی یحکموک فیما شجر بینہم، وہ بندہ انی دیر تک مومن نہیں ہو سکتا جنی دیر تک حتی یحکموک اپنے ہر معاملے دے اندر میرے محبوب مدینے والے نو حاکم نہ مننے، حاکم تسلیم نہ کرے۔ ذرا قرآن پڑھ کے تے دیکھو قرآن نے مومن ہون دی کی شرط دسی ہے، یہ شرطاں تواڈے پوریاں ہون گیاں تو تسی مومن ہو، مگر نہ بیکار ہے ہر چیز۔ میں آیتاں پڑھ رہی ہیں، 2 آیات پڑھیاں نے، ان تریجی آیت پڑھن لگا۔ اللہ فرمایا یا نساء النبی لستن کأحد من النساء ان اتقیتن فلا تخضعن بالقول فیطمع الذی فی قلبہ مرض وقلن قولا معروفا۔ پارہ نمبر 22، یہ بھی سورۃ احزاب دی آیت ہے، جڑی پہلی پڑھی وہ بھی سورۃ احزاب دی آیت ہے۔ اللہ فرمایا اے نبی دیو بیویو تسی دوجیاں عورتاں طرح نہیں، اللہ کہہ رہا ہے۔ ہن اس جملے نو بھی اندے تو بھی پوائنٹ آیتاں دے اندر بے شمار پوائنٹ نے، میں اشارتاً ایک ایک ایمان دی تازگی واسطے عرض کر کے میں سیدہ خدیجہ الکبریٰ دا موضوع شروع کرنا چاہنا کہ اللہ نے فرمایا تسی نبی دیو بیویو تسی دوجیاں عام عورتاں طرح نہیں۔ میں کہا مولوی جی نبی دیاں بیویاں تواڈیاں عورتاں دے برابر نہیں ہو سکدیاں، تسی کانے ہو کے نبی دے برابر کیویں ہو سکدے ہو؟ قرآن پہ آندہ ہے، ہاں قرآن کہہ رہے ہیں، دندیاں کٹن والی گل نہیں، قرآن کہہ رہے ہیں کہ نبی دیاں بیویاں عام عورتاں طرح نہیں۔ پھر آیت پڑھ دینا یا نساء النبی لستن کأحد من النساء ان اتقیتن فلا تخضعن بالقول فیطمع الذی فی قلبہ مرض وقلن قولا معروفا۔ سورۃ احزاب پارہ نمبر 22 رکوع پہلا، سبحان اللہ اونچی۔ اللہ فرمایا تسی عام عورتاں طرح نہیں، ساڑیاں عورتاں طرح نہیں، ساڑیاں عورتاں طرح نہیں۔ پھر یہ بھی بات سنو، اسی مر جائیے ساڑی عورت عدت پوری کر کے نکاح کر سکتی ہے، نبی وصال کر جائے نبی دی عورت نکاح نہیں کر سکتی۔ کیوں؟ نبی حیات ہوندہ ہے، نبی زندہ ہوندہ ہے۔ اے میں نکتے دیا باتاں کر رہے ہیں، تسی ماشاءاللہ میرے تو وڈے عالم ہو، لیکن میں اپنے ناقص جا علم نارض کر رہے ہیں۔ اگر نبی وصال کر جائے، نبی دے وصال تو بعد نبی دی بیوی دوسری جگہ تے نکاح نہیں کر سکتی۔ میرے آقا علیہ السلام دی زلفاں مبارکاں دے وال نے، زلفاں دے وال نے، زلف محبوب میرے دی لمبی جویں لمبی رات ہجر دی۔ گولڑے والا بابا فرماندے نے حضور دیاں زلفاں دے وال اج بھی حضور دیاں زلفاں دے وال وددے نے، تے وددے ہوئی نے جڑے جیوندے ہون۔ انے ہو آنکھ والا تیرے جوبن کا تماشا دیکھے، دیدہ ایک اور کو کیا ہے نظر وہ کیا دیکھے۔ کئی گل سمجھی جائندے نے، کئیاں دے دماغاں دے اتوں گل لنگی جاندی ہے کہ حضور دیاں زلفاں دے وال اج بھی لمبے ہوندے نے، وددے نے۔ وہ لمبے ہو کہ وہ کتھے ایڈے ایڈے لمبے ہو گئے نے؟ کیوں؟ سرکار حیات نے، سرکار زندہ نے۔ تو زندہ ہے واللہ، تو زندہ ہے واللہ، میری چشم عالم سے چھپ جانے والے۔ تو سامعین محترم، او پاک بی بی ہے حضرت سیدہ خدیجہ الکبریٰ، جڑی اول طاہر زمانہ جہالت دے اندر لوگاں دیاں زباناں دے اتے میرے آقا دا نام امین، کافران دی زبان دے اتے بھی میرے آقا دا نام امین، تے کافران دی زبان دے اتے میرے آقا دی بیوی خدیجہ دا نام طاہرہ۔ اللہ دی قدرت ویکھو، اپنے یاراں دے نام، اپنے یاراں تے اپنے منکراں دیاں زباناں دے وچوں کیویں کڈھاندا ہے۔ کافراں دی زبان دے تے حضور دا نام امین تے حضور دی بیوی دا نام طاہرہ، جندہ میں نام پاک، مطاہرہ، پاکیزہ، نفاست والی، طہارت والی۔
اگن مانے کری جو نفاست والی مزکی اللہ اکبر حضرت سیدہ خدیجہ الکبریٰ دا وصال میں زیادہ عرض کرانگا پہلا تھوڑا جا اشارہ میرا دل تے ہے میں تنو نکات شادی والا بیان آپ دا سناواں کہ حضور دولہ بن کے خدیجہ دے کار برات کنج گئی لیکن وہ وقت نہیں میں شادی شروع کر دی تھی تو وقت سارا ہوندے تے لگ جانا ہے میں صرف آپ دے اسلام قبول کرندہ تھوڑا جا اشارتاً کہ آپ ستیاں نے خواب آیا ہے جامع المعجزات مدارج النبوت ضیاء النبی پیر کرم شاہ دی جامع المعجزات تال مصطفیٰ جمیل تے تینہ کتاباں دے اندر باتاں درج نے جڑیاں میں کرن لگا حوالے اس واسطے دیتے نے متے کسے مفتی صاحب نو تکلیف ہوئے اس واسطے میں حوالے دے دیتے نے تاکہ با حوالہ بات کرن لگا ان چیزاں دے حوالے میرے کل موجود نے جو میں عرض کرن لگا نبی پاک صلی اللہ علیہ وسلم دی زوجہ محترمہ نو خواب آیا ہے لیٹیاں نے نکاح تو پہلے دی بات ہے اور سن لو خدیجہ الکبریٰ میرے آقا دی او زوجہ ہے جڑی نکاح بھی پہلے آئی تے صدیق تو بھی پہلے کلمہ پڑھے اس روئے زمین دے تمام مردہ تمام عورتہ تو پہلے جنہیں میرے مصطفیٰ دا کلمہ پڑھے ان دا نا خدیجہ الکبریٰ ہے اے نمبر لے گئی ہے بی بی حسنین دی نانی زہرہ پاک دی ایڈی شان ہے جن دے بطن چو زہرہ پیدا ہوئی ہے تے زہرہ پتہ ہی کون ہے جنت دی بادشاہ ہے تے جے زہرہ دی ایڈی شان ہے تے خدیجہ نہ ہوندی تے زہرہ کتھوں ہوندی جے زہرہ دی ایڈی شان ہے کہ ان دے واسطے سورج رک جاندہ ہے تے جن دے پیٹ زہرہ 9 مہینے رہی ہے خدیجہ الکبریٰ دی کی شان ہے ہائے ہائے خدیجہ دا معنی سنو خدیجہ یا خدیجہ دا معنی ہے حاجیوں کو پانی پلانے والی یہ خدیجہ دا معنی ہے ہائے ماشاءاللہ میرا خیال جاگ گئے ہو جی میں گل شروع نہیں کی تھی آپ ستیاں نے دوپہر دا وقت ہے یا رات دا وقت ہے ستیاں نے آپ جناب والی علیہ لیٹیاں ہوئی نے جناب آپ نو خواب آیا خواب دی اندر بندیاں نے آسمان دے ہوتے جناب سورج ہے آسمان دے ہوتے آفتاب ہے سورج جناب والا آپ دے بیڑے دی اندر آگیا خواب دی اندر مندر بندیاں جے آسمان دے ہوتو سورج ٹوٹیا ٹوٹ کے خدیجہ الکبریٰ دے سین دے اندر آیا او سورج کے دنال جناب والا سارا مکان روشن ہے سارے کمرے دے اندر روشنی ہو گئی سارے سین دے اندر روشنی ہو گئی حضرت خدیجہ الکبریٰ فرما دیا نے لوگوں جدوں میں ستیاں مینوں خواب بڑا عجیب آیا ہے او سورج دی روشنی دے نال میرا سارا سین کمرہ روشن ہو گیا نالے میں ویکھنیاں مکہ پاک دے اندر جننے بھی بستیاں تے مکان ہر مکان مکہ دی بستی دے اندر ہر محلے دے اندر ہر مکان دے اندر جناب والا مکہ پاک دے ہر مکان دے اندر روشنیاں نظر آؤندی ہیں مکہ پاک دے کسے مکان دے اندر اندھیرا نظر نہیں آؤندا روشنیاں نظر آؤندی ہیں لوگوں درد دل رکھن والے ہو اشارہ ہویا خواب دے اندر اشارہ ہویا جویں حضرت امام ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ آپ نو خواب دے اندر اشارہ ہویا چاند آسمان تو ٹوٹ کے میری جولی دے اندر آیا اسی طرح خدیجہ تو نو بھی اشارہ ہویا ابو بکر دے چانے آیا اندہ نتیجہ کی نکلے ابو بکر میرے آقا دا مردہ بھی جو پہلے غلام بڑے خدیجہ دی جناب آسمان تو جناب سورج زمین دے ہوتے آیا خدیجہ دے مکان چایا اندہ نتیجہ کی نکلے آسمان تو جڑا سورج آیا اندہ نتیجہ نکلے خدیجہ میرے آقا دی بیوی بن گئی ہے میرے
آقا علیہ السلام دا حضرت خدیجہ الکبریٰ سلام اللہ علیہ میرے آقا دا پہلے نمبر تے خدیجہ الکبریٰ نے کلمہ پڑھیا نالے میرے آقا دے نکاح دے اندر آئیاں حضرت خدیجہ الکبریٰ نے جدوں خواب آیا اٹھ کے جناب والا حضرت خدیجہ دا ایک چچا زاد ویر بھئی ہن اٹھنا بہنا نہیں گل یار ہن شروع کر دی جدوں میں لین تے چڑھنا تسی اگوں کھلرن لگ پیندے ہو ہن مینوں لین تے چڑھیا رہندے ہو بڑی مہربانی روزیاں دا مہینہ ہے توجہ کرو وقت نہیں حضرت جناب خدیجہ الکبریٰ سلام اللہ علیہ آپ دا جناب ایک چچا زاد ویر ضیاء النبی دے اندر پیر کرم شاہ صاحب لکھ دے جناب والا آپ دا ایک چچا زاد ویر اوندا نام ورقہ بن نوفل انجیل دا تے تورات دا علم رکھدا ہے بہت زیادہ حضرت خدیجہ نو جدوں خواب آیا اٹھیاں اٹھ کے اپنے چچا زاد ویر دے کول آئیاں ورقہ بن نوفل نوان کے آندیاں نے میں ویرا مینوں خواب آیا بڑا عجیب و غریب خواب آیا آسمان دے اتوں سورج میرے گھر وچ آیا روشنیاں روشنیاں چانن ہو گئے ایدی خواب دی تعبیر کی ہے ورقہ بن نوفل آندا ہے نی میری ہمشیر مکہ پاک وچ ایک نبی آیا ہے اوندا نام محمد صلی اللہ علیہ وسلم میں اپنے صحیفیاں تورات انجیل زبور دے اندر بھی پڑھے انہیں مکہ پاک وچ آنا ہے وہ آ گیا ایدی تعبیر ہے وے اوندی تو غلام بنے گی اوندا تو کلمہ پڑھے گی اوندے نکاح وچ آویں گی حضرت خدیجہ فرماندیاں نے اوندا نام کی ہے اوندا نام کی ہے دسیا اوندا نام محمد زمین تے محمد آسمان دے اوتے احمد اوندے والد دا نام حضرت عبداللہ ہے حضرت خدیجہ فرماندیاں نے خاندان کیڑا ہے انہاں کہا خاندان ہاشمی ہے انہاں کہا قبیلہ کیڑا ہے انہاں کہا قریش قبیلہ ہے اوندی تو غلام بنے گی اوندے نکاح وچ آویں گی حضرت خدیجہ نو جناب عشق لگ گیا عاشقوں گل سنو خدیجہ الکبریٰ نو عشق لگ گیا حضرت خدیجہ نے جناب دن چڑھنا مکہ پاک وال منہ کر کے آکھنا کیڑا ویلا ہوے گا کدوں آوے گا کلی وساوے گا مقدر جگاوے گا وجدان دے وچ آن کے خدیجہ الکبریٰ نے کی آکھنا انہاں نینا نو اڈیک رہندی تیری وے کدوں تو آونا سونیا انہاں نینا نو اڈیک رہندی تیری وے کدوں تو آونا سونیا کھلی رکھی میں نینا والی باری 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 کھلی رکھی میں نینا والی باری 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 کھلی رکھی میں نینا والی باری اڑیک مینو مت ویندی کدوں آوے گی میرے آقا دی سواری کدوں آوے گی میرے آقا دی سواری اڑیک مینو مدنی انتظار عشق لگ گیا نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ رسالت نعرہ حیدری نعرہ تحقیق کوئی بات دے اتے غور کرو کہ
اعلان نبوت تو پہلے ہی بعد بڑی اہم بات ہے، راتی میں میرے مطالعہ گزری ہے، سنو۔ اعلان نبوت 40 سال دی عمر دے اندر ہویا، سب نو پتہ ہے، سکول دی کتاباں وچ بھی لکھیا ہے۔ میرے آقا علیہ السلام دے گھر جدوں خدیجہ الکبریٰ آئیاں نے، میرے آقا دی عمر 25 سال ہے، چڑھ دی جوانی۔ اللہ فرمایا لعمرک انہم لفی سکرتہم یعمہون، محبوب میں تیری چڑھ دی جوانی دی قسم۔ کو جا بندہ جوانی چڑھے تو سونا لگتا ہے، تے جڑا ہے ہی سونا، تے جے سونا جوانی چڑھے، کو جا بندہ جدہ نک پھینا جاوے بولا ہی ڈیڑے ہون، وہ جوانی چڑھ جائے تو بڑا سونا لگتا ہے۔ تو جتھوں سارے نو حسن دی خیرات ملی ہے، ہائے ہائے وہ جڑا ہے ہی اگے ہی سونا، انہوں ہور ہاں شنگار چڑھ جاندہ ہے۔ محبوب دی عمر چڑھ دی جوانی 25 سال، تے او جڑے چڑھ دی جوانی والے نظارے ویکھے نے نا، او ختیجہ دے مقدرہ جائے نا۔ ہاں 40 سال دی عمر تو بعد حضور نے 40 سال دی عمر چ نبوت دا اعلان فرمایا۔ جن نے بھی کلمہ پڑھیا، اسلام قبول کیتا، ایمان لے آندا، 40 سال تو بعد لے آندا، تے 15 سال جڑے وچلے سن نا، او حضرت علی تے ختیجہ تے ابو طالب بھی موجہ مار دے رہے ہیں۔ ہائے ہائے انہاں منیا ہے، یہ نکتے علی بات ہے، انہوں سمجھو۔ صدیق بعد میں آئے، عمر بعد میں آئے، عثمان بعد میں آئے، یہ سب بعد میں آئے، لیکن ختیجہ الکبریٰ 65 سال دی عمر دے اندر وصال فرمایا۔ 25 سال حضور دی عمر تے ختیجہ الکبریٰ دی عمر 40 سال، تے 25 سال سرکار دی، تے 25 سال ہی حضور دی خدمت وچ رہیاں۔ حضور دی رضا نہ راضی، حضور دے صبر نہ صبر، حضور دے تحمل نہ تحمل، حضور دی پوکھ نہ پوکھ، حضور دی برداشت نہ برداشت۔ پیچھے ختیجہ الکبریٰ دا کی منظر سی تے حضور دے کاران کے کی ہویا؟ توجہ، حضرت ختیجہ الکبریٰ سلام اللہ علیہا 25 سال حضور دی خدمت چ رہیاں، 40 سال دی عمر چ حضور دے نکاح چاہیاں، 65 سال دی عمر چ وصال کیتا، یعنی 25 سال سرکار دی خدمت چ رہیاں۔ تے اج حضور دی باطنی زندگی وچ مدینے چ جا کے کوئی 3 دن رہ لوے تے آندے نے یار سواد آ گیا ہے، تے جڑی 25 سال رہی، 25 سال درختاں دے پتے کھادے سرکار دے نال۔ سنو جے سینے وچ دل لے، برداشت دا مادہ ہے، جڑ جملے ہن بولن لگا برداشت کر لو، تے تہاڈی مرضی نہ کرو تے تہاڈی مرضی۔ بڑے صبر والے اور بڑے صدمے والے جملے نے۔ سیدہ ختیجہ الکبریٰ سلام اللہ علیہا ایک دن ایک بندہ آیا باہروں کسی ملک دے اندروں، انہیں ویکھیا کہ میرے آقا علیہ السلام، انہیں جناب والا اس بندے نے ویکھیا میرے آقا علیہ السلام اگے کھلوتے ہوئے نے، میرے آقا جناب نماز پڑھا رہے نے، پیچھے کون ہے؟ پیچھے جناب حضرت سیدہ ختیجہ الکبریٰ کھلوتیاں ہوئی ہیں، پیچھے کون ہے؟ جناب مولا کائنات مولا علی کھلوتے ہوئے ہیں۔ لوگوں اے پیغام میرے اللہ دی طرفوں آیا، اللہ نے اپنے یار نو فرمایا محبوب 2 رکعت نماز نفل پڑھاؤ۔ میرے آقا نماز پڑھان واسطے کھلوتے ہوئے ہیں، پیچھے کون ہے؟ سیدہ ختیجہ الکبریٰ ہے، پیچھے کون ہے؟ پیچھے مولا علی ہے۔ ثابت ہویا نماز تے جناب معراج دی رات نو فرض ہوئیاں، لیکن جناب والا یہ 2 ہستیاں ہونے جنہاں نمازاں فرض ہون تو بھی پہلے جس ہستی نے سب تو پہلے میرے آقا دی امت چلا دی نماز پڑھی ہے، او
اوندا نام خدیجۃ الکبریٰ ہے، اوندا نام مولا علی ہے۔ او مرداں چوں اے عورتاں چوں توجہ، او مرداں چوں مولا علی، اے عورتاں چوں حضور اگے نے او بندہ ویکھ کے آندا ہے اے کی کردے پے نے، ایک پیچھے بی بی کھڑی ہے، ایک پیچھے بچہ کھڑا ہے، تے ثابت ہویا کہ علی تے ختیجہ ادو کسے بھی نہیں منیا۔ سمجھو میری گل، اپنے کسے ہور دی کتاب چکنی ہے تو چک کے بے شک چک کر لیا جے، دوجیاں ملونٹیاں دی بھی کتاباں چک لو، یہ اگر میرے تے نہیں یقین جدوں کسے بھی نہیں منیا ادو یہ نہ منیا ہے جدوں ساریاں نے میرے مصطفیٰ فرمایا میرے اگے ساریاں نے مال دے منہ بند کر دیتے، ادو ختیجہ مال کھول کے کیا سونیا جان بھی تہاڈی مال بھی تہاڈا۔ اے صدیق اکبر اور ختیجہ، اے میرے مصطفیٰ کریم فرمایا لوگوں اگر مینوں غنی کیتا ہے تے یا ختیجہ دے مال نے غنی کیتا ہے یا صدیق دے مال نے غنی کیتا۔ ایک مرد ایک عورت، نماز دے وچ انہاں دی اولیت ہے، کلمہ ایمان لیاونے چ، ایمان لیاونے چ توجہ جڑی ہن میں لگا گل کرن، پیر کرم شاہ دی کتاب ضیاء النبی جلد دوم بھیرے والے، انہاں تے اے بھی لکھیا ہے بھی ختیجہ دے گھر جدوں نبی دولہا بن کے وڑیا نا، ایتھے ہی تے سواد لین والی گل ہے، عشق والی گل ہے، نبی دولہا بن کے اندر وڑیا، اج بندے بوٹی پارلر وچوں چنگی طرح پپو شپو بن کے تے ٹر جانا تے آندے نے دولہا وئی چنگا ٹھٹیا ہے، تے جڑا ہے ہی دولہا جنوں اللہ ہار شنگار کیتا ہے، ماں زاغ دا سرما بھی اللہ ہی پایا ہے، یاسین دا والفجر دی پیشانی بھی اللہ ہی بنائی ہے، ماں زاغل دیاں ڈوریاں محبوب دی اکھیاں چلا پائیاں، او تے ہے ہی دولہا۔ ان دی کیا بات ہے جدو ختیجہ دے گھر حضور گئے نے تے نکاح دا خطبہ مولا علی دے بابے ابو طالب پڑھیا ہے، کئی بندے حضرت ابو طالب نو پونک دے نے، یہ میری گل یاد رکھی جدو کسے بھی نہیں نا مصطفیٰ نو منیا ادو ابو طالب منیا، اپنی بوتھی بند رکھیا کر، اپنی اوقات وچ رہو۔ میں گیا نہ ہونا بوتھی چٹاکی دی ہوئے تو وچوں 5 کلو دی گل نہیں کڈی دی، مولا علی دے باپ دے بارے تیری بوتھی ایڈی ساری ہے، ابو طالب دی ایڈی شان ہے، حضور انہاں دے گھروں کھانا کھاندے رہے نہیں، دلیلاں نہیں کتاباں دے اندر، حوالے نہیں، اختلافی بات ہے میں انہوں چھڑنا ہی نہیں چاہتا، بس آکھو ابو طالب دے ایمان نو اللہ تے اللہ دا رسول جاندہ ہے، نہ آکھو نہ کلمہ پڑھیا، نہ آکھو نہ نہیں پڑھیا، آکھو اللہ تے اللہ دا رسول جاندہ ہے۔ انہیں اپنے یار نو آکھے ابھی ابو طالب دے کار رہنے ہی تے تو روٹی کھانی ہے، تے پھر اللہ نو ہی پتہ بھی ابو طالب کون ہے یا محمد نو پتہ جڑا رہندہ رہا ہے، جدو کسے بھی نہیں منیا، کسے بھی نہیں ساتھ دیتا، اعلان نبوت 40 سال دی عمر وچ ہویا ہے، تے ابو طالب بچپن تو لگا سنبھالن، ابو طالب بچپن تو نبی نو سنبھالن لگا، تے جدو نبی ابو طالب سنبھالدا رہیا، ابو طالب دا ہویا وصال، حضور نو صدمہ ہویا، ابو طالب دا وصال ہویا، وہ سنبھالن والی جگہ تے ابو طالب والی جگہ تے ابو طالب ٹر گئے، ان دی جگہ تے ختیجہ آ گئی۔ میں کیڑا کیڑا رنگ پیش اور یہ گلاں میں ساری پڑھیاں لکھیاں کر رہا، میں حوالے میرے کو موجود نے، کوئی مفتی صاحب حوالہ لینا چاہتا لے سکتا ہے، انہاں دے حوالے نے میرے کو۔ حضرت ختیجۃ الکبریٰ ایک دن سالن روٹی ستو اگے پیندے ہوندے سن، ستو ہن برائلر کھان والی پونگے، ہن انہاں نوں کی پتہ ہے وہ انہاں دے آنے اڈے کنے ستو آندے کنے،
ستو سالن روٹی روایت چنج بھی آئے کہ سرکار تھوڑا جا پانی تے ستو تے کھجوراں لے کے آپ ہی چلے گئے غار ہرا وچ تے او جڑا کھجوراں تے ستو تے پانی او مکنا میں تے ہے وی سی نا مکنا بھی تے ہے سی نا ہاں جی سرکار چلے گئے غار ہرا دے اندر جناب میرے آقا کریم صلی اللہ علیہ وسلم نے جا کے ڈیرے لال اتھے میرے آقا جناب اللہ دا ذکر دے اندر مشغول ہو گئے جتھے جناب پہلی صورت آئی ہے اقرأ بسم ربک الذی خلق خلق الانسان من علق اقرأ وربک الاکرم الذی علم بالقلم علم الانسان ما لم يعلم كلا إن الإنسان ليطغى أن رآه استغنى إن إلى ربك الرجعى سورت جناب علاقائی جا کے اٹھے اللہ اللہ کر دین وہ کھجوراں وہ پانی کھجوراں پانی یا تے موک گیا اس ختیجہ نو کتھے تولیے ایڈا کٹھن راہ غارے راہ دا تے ختیجہ جاندی رہی ہے تے نالے جا کے سارا کچھ دے چھڑنا ستو دے شربت بنا کے اتھو جانور لنگن تے ڈر لگدا ہے صدقے جاواں ختیجہ تو مصطفیٰ واسطے ستو دے شربت انہاں ٹبیاں دے وچوں لنگ کے جاندی رہی ہے یار دے اگے جا کے دے کے آکھنا سونا راضی ہوئے ہو کیا پیش کروں آقا انہاں کچھ دے بھی چھڑنا وے رکھنا کیا پیش کروں آقا کیا چیز ہماری ہے یہ سیدہ اول خاتون ہے اما خدیجہ الکبریٰ اس بی بی دا کائنات جوڑ کوئی نہیں ہاں اس بی بی دا جوڑ کوئی نہیں میں نہیں آندہ میں تنہوں ابتدا دے اندر آیت پڑھ کے دسی ہے او تو جناب سارے کوئی نہیں سنائے ان سارے آگے نے میں پھر آیت پڑھ دینا ہوا اللہ کریم نے فرمایا یا نساء النبی لستن لک احد من النساء إن اتقيتن فلا تخضعن بالقول فيطمع الذي في قلبه مرض وقلن قولا معروفا نبی دیو بیویو تسی عام عورتاں طرح نہیں تسی دوجیاں عورتاں طرح نہیں تسی دوسریاں عورتاں طرح نہیں تسی دوجیاں عورتاں طرح نہیں جڑیاں ساڑیاں دنیا دار عورتاں نے اللہ اکبر یہ تے اللہ کہہ رہے ہیں تے پھر ختیجہ دا کی جوڑے لے جاندیاں رہیاں پانی بھی لے جانا کھجوراں بھی ستو بھی کدی سکا لے جانا کدی شربت بنا کے لے جانا کیوں لے جانا اللہ اکبر لجاندیاں رہی ہیں جناب میرے آقا دی بارگاہ دی اندر جا کے حاضر ہو جانا ختیجہ جدوں آئیاں میرے آقا دے اتوں دلوں مال جان فدا کر دیتا ایک دن جناب والا ستو تے جناب روٹیاں لے کے جا رہی ہیں 2 باری گئیاں 3 باری گئیاں 4 باری گئیاں اتلا سارا کچھ ویکھ رہا ہے انہیں ساری دنیا تو پہلا اس بی بی نے میرے یار نو منیا تے منن دا قدا کر دیتا میرے یار نو بڑے سونے طریقے دے نال منے ایڈے کٹھن راہ دے وچ روٹیاں ستو لے کے چلیاں جانا ایک دن جناب ٹریاں آ رہی ہیں اجے غار ہرا دے جناب غار دے مورے نہیں آئیاں اجے دروازہ نہیں آیا اللہ فرمایا جبریل یا اللہ حکم میں فرمایا او بی بی ٹری آ رہی ہے اجے میرے یار دے کول نہیں پہنچی
یا اللہ کی کراں فرمایا میرے یار دی بارگاہ دی اندر پہنچن تو پہلا میرے یار کر تو چلا جا یا اللہ کی کماں مسلم شریف دی حدیث پاک حضرت جبریل امین علیہ السلام آگئے ابو حریرہ حدیث دے راوی نے میرے آقا علیہ السلام غار ہرا دی اندر کلے بیٹھے ہوئے حضرت خدیجہ جے غار دے دروازے دی اگے نہیں آئیاں تو جبریل آگئے سونے اگے تو انو کلا اللہ سلام دیندہ سی اللہ فرماندہ سی اگے کلا میرے نبی نو سلام سونے آج میں آیا ماں او بی بی آ رہی ہے اللہ فرماندہ جدو اندر تو اڈے کول آ جاوے اللہ فرماندہ ہے میرے نبی انو آکھیا جے تینو اللہ فرماندہ ہے خدیجہ اللہ دا سلام خدیجہ ہوئے جنو اللہ سلام دیندہ ہے اللہ وہ کھچ کے بولو اللہ سلام دیندہ ہے ایک سلام ایک بشارت کیڑی یہ دوویں پیغام دیتے میرے نبی نو جا کے کہنا ہے کہ وہ بی بی آ رہی ہے ان دے ہاتھ وچ سالن ہے مسلم دے وچ حوالے دے وچ لفظ سالن دا ہے سالن دا لفظ ہے بھی ہاتھ وچ سالن ہے پانی ہے جدوں اندر آ جاوے اللہ فرماندہ ہے اگے تے میرے نبی نو سلام سی ہون اللہ فرماندہ ہے وہ جڑی بار بی بی آ رہی ہے نا اللہ فرماندہ ہے میرا انہوں سلام دے دے بے آجے انہوں اللہ سلام دے نعرہ رسالت نعرہ رسالت نعرہ حیدری نعرہ حیدری شان مصطفیٰ فتح الکبریٰ نے بڑا سرکار دے نال وقت گزاریا 25 سال تھوڑے نہیں ہوندے بڑے ہوندے نے 25 سال 25 سال دا عرصہ بڑا ہوندا ہے تے نبی نہ گزارے کملی والے نہ گزارے تے حضور نیاں کسے بیوی چو اولاد نہیں ہوئی اگو تسی عالم و سمجھ جاؤ نا کسے بیوی چو اولاد نہیں ہوئی خدیجہ تو اولاد ہوئی ہے نبی دی نسل بھی خدیجہ تو ہی چلی مال بھی خدیجہ نہیں دیتا تے کلمہ بھی خدیجہ ہی پڑھیا منیاں بھی نبی نو سب تو پہلا خدیجہ خدمت بھی خدیجہ کی تھی تے پھر آخری وقت آیا تے پھر کی پیڑ پائے سنو ہون وقت بالکل تھوڑا رہ گیا میں خدیجہ دی شان بیان کراں تے وقت بہت لگ جانا ہے آخری وقت خدیجۃ الکبریٰ رون لگ پئیاں اللہ اکبر 3 بیٹیاں سن حضرت ام کلثوم حضرت رقیہ حضرت زینب انہاں دے نکاح حضرت خدیجۃ الکبریٰ نے اپنے ہتھی کیتے سن ایک سارے چھوٹی بیٹی زہرا پاک رہ گئیاں سن انہاں دے بارے آخری وقت نے دنیا تو جان دا وقت اگے کی معاملہ ہونا کہ گھر وچ ماں بھی ہونا بیٹی نے بھی ہونا بیٹی نے ماں دا درد ونڈانا ماں نے بیٹی دا ونڈانا ماں نو تکلیف ہونی تے بیٹی دی ہائے نکلنی بیٹی نو تکلیف ہونی تے ماں دی ہائے نکلنی درد ونڈان دیاں رہنا زہرا پاک دے اتے اتنے کو دکھاں دے پہاڑ ڈگے نے بی بی خاتون جنت پاک دے ہوتے بیٹیاں دا دکھ بابل دا دکھ ماں دا دکھ پھر جدو کروں نکلن لگیاں ماں ودیا کرن علی کوئی نہیں اتنا دکھ بی بی خاتون جنت پاک سیدہ زہرا پاک دے ہوتے ہن جناب والا جدوں بی بی زہرا پاک حضرت اماں خدیجۃ الکبریٰ دا آخری وقت آیا حضرت اماں خدیجۃ الکبریٰ دا آخری وقت مسلمانوں توجہ کرو صرف 10 منٹ بی بی خدیجۃ الکبریٰ دا مثال تے میرا سلام حضرت خدیجۃ الکبریٰ دا آخری وقت میرے
مدنی آقا کریم صلی اللہ علیہ وسلم آ گئے میرے آقا نو ویکھ کے خدیجہ رون لگ پئیاں اگے وقت آنا خدیجہ الکبریٰ نے میرے آقا نے باہر نکلنا میرے آقا نو لوکاں نے پتھر مارنے میرے آقا نو جناب رستے دے اندر کنڈے وچھانے میرے آقا نو تکلیفاں ملنی کدی میرے آقا دا خون نکلنا رمضان دا مہینہ تواڈے گھراں دے اندر دیاں جناب الوداع ہون تے تواڈیاں اکھاں وچوں ہنجو آ جاندے اے اس بنا پاک بیبیاں دا ذکر کر رہے ہیں جڑیاں بے مثل تے بے مثال جنہاں دا پیار بے مثال حضرت خدیجہ الکبریٰ میرے آقا اج باروں آئے کدی میرے آقا نو کافرانے کدی پتھر مارنے کدی میرے آقا دے ہوتے جنابے والا اوجریاں سٹنیاں ایسی نے دے اترا کے میری گل سنو جدو خدیجہ الکبریٰ تھوڑی جی میں اگے بات کر کے کرنا ہوا کیونکہ موقع آ گیا اس گل دا میرے آقا خدیجہ الکبریٰ دنیا تو چلیاں گئیاں بی بی زہرا پاک کی کر دیاں اما عائشہ صدیقہ دی گل بھی کر دے حضرت اما عائشہ صدیقہ فرما دیاں نے لوگوں میری سرکار نے کی کرنا جدوں بھی بکری ذبح کرنی میرے آقا نے چھوٹے چھوٹے پیس بنا لین عائشہ صدیقہ نے پوچھنیاں کملی والے پورے لے آؤ میں پیس بنانی میرے آقا دیاں اکھاں وچوں آنسو آ جانے میرے آقا نے رو کے فرمانا عائشہ پیچھے ہٹ جا میں اپنی خدیجہ دی آج یاد وچ بیٹھا ہویا میری خدیجہ دنیا تو چلی گئی ہے ایتھوں تک کتاباں دے اندر آوندا ہے جڑے کھان پین والے برتن درد دل رکھن والے ہو میرے آقا اپنی بیٹی نو کدی بیٹی نے باپ لو آکھنا وے بابلا ویکھ میری ماں دا گلا تے کدی آکھنا وے بابلا ویکھ میری ماں دا برتن بیٹی نے باپ نو اپنی ماں دیاں نشانیاں وکھاندیاں رہنا باپ نے اپنی بیٹی نو زہرا پاک دی ماں دیاں نشانیاں وکھاندیاں رہنا میرے آقا نے وے کے روندیاں رہنا رو رو کے میری سرکار نے فرمانا میری خدیجہ دے برتن میری خدیجہ دا حال میری خدیجہ دے کپڑے اے خدیجہ الکبریٰ ہوئے سارا زمانہ میرے نبی نو چپے چپے تے کسرت نال ساری دنیا میرے نبی نو یاد کر دی لیکن میرا نبی ہوئے جنہیں وصال تک آخری وقت تک خدیجہ نو یاد کرتا رہا حضور نے خدیجہ نو نہیں بھلایا حضور خدیجہ نو یاد کر دے رہے ہیں آخری وقت تک آخری ٹائم تک نبی پاک صلی اللہ علیہ وسلم نے خدیجہ الکبریٰ نو نہیں بھلایا خدیجہ نو یاد رکھے ہے ہولی ہولی کو سبحان اللہ خدیجہ الکبریٰ نو حضور نے نہیں بھلایا اما عائشہ صدیقہ فرما دیا نے میرے مدنی آقا کریم صلی اللہ علیہ وسلم میرے آقا نے بکری جناب پڑھ کے اندے چھوٹے چھوٹے پیس کر لینے عائشہ صدیقہ نے پوچھنا کملی والے ایک ہی کر دے ہو میرے آقا فرمایا میں اپنی خدیجہ دیاں سہیلیاں دی تعداد جاننا جنیاں میریاں خدیجہ دیاں سہیلیاں نے میں انہیں پیس کر کے کسے لونڈی نو آکھاں گا جا میریاں جنیاں خدیجہ دیاں سہیلیاں نے ہر سہیلی دے کر جا کے گوشت دے پیس دے کے حضور نے خدیجہ نہیں بلایا حالانکہ بیویاں اور بھی آئیاں نے 10 لیکن جو خدیجہ سی وہ دوجیاں نہیں سن کیونکہ ان دے بطن چو بی بی زہرا پیدا ہوئیاں سن جو شان خدیجہ دی وہ دوجیاں دی نہیں اے یاد رکھنا اور نبی پاک صلی اللہ علیہ وسلم دی ذات پاک سلام تشریف لے آئے میرے آقا کریم صلی اللہ علیہ وسلم میرے آقا دے ہوتے دکھ دے ٹائم آگے کیونکہ 25 سال خدیجہ الکبریٰ نے میرے آقا دے نال گزارے سن
جدو خدیجہ دا وصال ہویا میرے آقا انج باہر جا رہے میرے آقا نو زخم ہو جانے میرے آقا نے اپنے گھر آ جانا ذرا سینے تے ہاتھ رکھ کے میری گل سن لا میرے آقا نے گھر آ جانا میرے آقا دا خون نکلدا ہونا خدیجہ الکبریٰ بیٹی تے دین بیٹی تے ماں نے رل کے کی کرنا کپڑے لے لینے کپڑے جناب والا ماں تے بیٹی نے اپنے بابل دے زخمہ دے اتے کپڑے پننے شروع کر دینے زخمہ دے وچ جناب والا کپڑے رکھنے میرے بابل دا خون بند ہو جاوے جناب بیوی نے اپنے شوہر دے زخمہ دے وچ کپڑے رکھ دینے میرے شوہر دا خون بند ہو جاوے مسلمانوں جدوں بیوی دنیا تو چلی گئی کلی بیٹی رہ گئی بیٹی گھر کی کر دی اپنے ماں دیاں اپنی ماں دیاں نشانیاں ویکھ ویکھ کے روندی رہندی ہے میرے آقا اپنی بیٹی دے نال خدیجہ دیاں گلاں چھیڑ کے روندے رہندے زہرا اپنے بابل دے نال اپنی ماں دیاں گلاں چھیڑ کے بیٹھی رہندی ہے باپ تے بیٹی دوویں گلاں چھیڑ چھیڑ کے آپس دے اندر دکھ چ روندے رہندے نے ایسی نے تے ہاتھ رکھ کے میری گل سنو توجہ جانا اے جدوں خدیجہ دا وصال ہویا میرے آقا انج باہر نکلے تسی میرے نال بھی تھکے ہو سرکار انج باہر نکلے انج ٹرے جاندے نے نبی پاک صلی اللہ علیہ وسلم دے میرے آقا علیہ السلام دے جسم مبارک دے اوتے کسے بے ایمان بندے نے گارا سٹیا گندگی سٹی کچڑ سٹیا میرے آقا دے اوتے ایسی نے تے ہاتھ رکھو میرے آقا دی زوجہ خدیجہ الکبریٰ وصال کر گئی میرے آقا اندر آئے بیٹی نے ویکھیا اگے میرے آقا نو تکلیف ملی بیٹی تے ماں نے رل کے میرے آقا دا دکھ درد ونانا جدوں میرے آقا دے اوتے کسے گارا سٹیا ماں گھر دے وچ کوئی نہیں رہی درد دل رکھن والے ہو دوروں نیڑے آن والے ہو میرے آقا جدوں اندر آئے بیٹی اگے ہو کے رو کے روئی رو کے ماں یاد آئے جدوں بیٹی روئی تے بابل محمد دیاں آنکھاں وچوں وی آنسو نکل آئے تسی بھی دیاں پتراں والے ہو دیاں لئی پردے سوے باول دیاں لئی پردے سوے باول تے پتراں لئی جگیراں چپ رہنا منہ کچھ نہ کہنا چپ رہنا منہ کچھ نہ کہنا اے دھیاں دیاں تقدیراں میرے آقا علیہ السلام بیٹی نے ویکھیا مسلمانوں توجہ کرو ویکھیا میرے بابل تے کسے گندگی گارا کچڑ سٹے آدھیے رو کے آدھیے بابلا اگے ماں تے بیٹی رل کے توڑے خون نو بند کر لینیاں دکھ درد وڈا لینیاں رل کے اگر توڑے ہوتے کسے اوجری سٹی تے ماں تے بیٹی نے رل کے انہوں صاف کیتا میرے آقا فرمایا بیٹا فاطمہ روئی کیوں ہے وے بابلا ایک تیرے علوے کے روئیاں ایک اج ماں دی یاد آ گئی ہے اج ماں دی
رل کے ماں بیٹی تواڈے اتوں گندگی صاف کردی ہو کچڑ اُتے لگیا ہویا ہے مسلمانوں درد دل رکھن والے ہو میرے لجپال نبی صلی اللہ علیہ وسلم دی بیٹی نے عرض کی تھی بابلا ان تھلے بہ جاؤ ماں تے کوئی نہیں ان میں کلی دو آنگی میرے سرکار تھلے بہ گئے درد دل رکھن والے ہو میرے آقا تھلے بہ گئے زارا پاک نے بالٹی بھر کے پانی نہیں لے آنی اج کنڈ دے پیچھے کھڑی آئے ہو گئی نالے زارا پانی پائی جاندی ہے نالے اکھاں وچوں آنسو ڈگی جاندے ہیں نالے جناب بالٹی چو پانی ڈگ دے نالے اکھاں جو پانی ہنجو نیر ڈگ دے تے زارا رو کے آندیاں لے وے بابلا مینوں دس اس پانی نہ صاف کرو کہ اکھاں دے پانی نہ صاف کرا میرے آقا نے اٹھ کے اپنی دین پوچھیا فرمایا فاطمہ بیٹا اج کی ہویا ہے وے بابلا اج مینوں ماں ختیجہ یاد اج مینوں ماں ختیجہ یاد آئی ہے مسلمانوں درد دل رکھن والے ہو آخری وقت پہ سرکار آئے ختیجۃ الکبریٰ رون لگ پئیاں لو سنو گل سنو دوروں نیڑیوں دوست آئے نے تقریر سنن واسطے تو جو پچھلے جمعے ساؤنڈ نہیں چلیا تو ایس جمعے سپیکر ذرا ٹھیک ہے میں حاضری لوا رہی ہوں سیدہ پاک دی پاک اماں دی بارگاہ تو آڈی بھی حاضری لگ جائے بخش دی سند لے کے جاؤ جنت دی ٹکٹ کسے ملونٹے نہیں جے دینی جنت دیاں ٹکٹاں ہی نہ دینی آجے جنت دی ٹکٹ اس کار جو لبنی جے انہاں دا ذکر رج کے کریا کرو کسے ملہ شلہ نے ٹکٹ نہیں جے دینی جنت دی ٹکٹ نہ دینی جے جنہ دی سرداری جے جنہ دے سپرد اللہ جنت کیتی ہے سبحان اللہ ہولی ہولی کہو سبحان اللہ ہولی ہولی کہنی اچھی نہیں بولنا متے کو فوت نہ ہو جائے کھچ کے بولو ہاں سبحان اللہ رمضان دا سارا ہی مہینہ سبحان اللہ میرے آقا علیہ السلام میرے لجپال نبی کریم صلی اللہ علیہ وسلم جناب والا جائے حضرت خدیجہ الکبریٰ نے ویکھیا ویکھ جناب والا اکھاں وچوں آنسو جاری ہوئے میری سرکار نے فرمایا خدیجہ کی ہوئے عرض کی تھی سونیا میرے آقا فرمایا خدیجہ رونا تیرے واسطے اللہ نے جنت جمال تیار کر کے رکھے جنت تیرا انتظار کر رہی ہے اے او ہستیاں نے جنہ دا جنت انتظار کر دیا اسی بدبختوں جڑے جنت دا انتظار کرنے لیکن انہاں دے وچ تے ساڈے جو فرق ہے اسی جنتاں واسطے سارا کچھ کرنے جنت دا انتظار کرنے لیکن اے او ہستیاں نے انہاں دا جنت انتظار کر دیئے میرے آقا نے فرمایا خدیجہ تیرا جنت انتظار کر رہی ہے ہاتھ جوڑ کے آندھی ہے سونیا میں جنت واسطے نہیں رو رہی میں تے رو رہی ہوں 25 سال تہاڈی خدمت وچ رہی ہوں موجاں لٹدی رہی ہوں ہن وچھوڑا پے جانا ہے ٹر گئے نے دلدار دلان نبی نو پوچھو خدیجہ کنی دلدار سی نبی دی ہاں تو سا سبحان اللہ بڑی مٹھی کہی ہے نبی نو پوچھ کے ویکھو ہاں نبی نو پوچھو خدیجہ کون سی تینوں کی پتا ہے مینوں کی پتا خدیجہ الکبریٰ کون ہے ٹر گئے نے دلدار دلان تے روے پھر کون تھوڑا ڈاڈا روگ محمد بخشا تے جس دا نام وچھوڑا اج ماں دا
پتر سعودیہ جاوے 2-3 سال واسطے ماں دی اکھاں چوں آنسو نکل جاندے نے لیکن جڑا پکا پکا بھی چھوڑا پوے لیکن او ہستیاں آج بھی کٹھیاں لے اے ساڈے واسطے سبق تے عبرت تے سیرت ہے میرے آقا نے فرمایا ختیجہ جے جنت دی گل نہیں پھر روندی کیوں وے کملی والے تواڈے وچھوڑے تے جدائی تو رونی میں وچھڑ جانا ہے نالے ہاتھ جوڑ کے آندیاں لے کملی والے میں تینا بیٹیاں دا اپنے ہتھی نکاح کیتا ہے انہاں نوں سامان دتا ہے میری نکی دی بی فاطمہ تو زارا اے تواڈے سپرد تسی جانو تے زارا جان میرے آقا نے فرمایا خدیجہ تو فکر نہ کر زہرہ دا میں آپ خیال رکھا زہرہ دا میں آپ خیال رکھاں گا مسلمانوں توجہ کرو ہن میں آخری بات 5 منٹ واسطے میرے لاجپال نبی علیہ السلام زوجہ محترمہ ہن دنیا تو بالکل جان لگی ہے میرے آقا فرمایا خدیجہ منگ کی منگنی خدیجہ منگ کی منگنی ہے انج ہاتھ بن لے ہاتھ بن کے رو پئیاں اے جملے میرے دا مول پانا بڑی مہربانی جے مولوی نو امداد نہیں نہ دیتی تے داد لازمی دینی ہے توجہ کرنی میری محنت ضائع نہ ہوئے انج ہاتھ بن لے ہاتھ بن کے خدیجہ الکبریٰ میرے آقا نو رو کے آندیاں نے کملی والیاں میرے آقا فرمایا خدیجہ مانگ کی منگنی ہے عرض کیتی کملی والیاں ساری زندگی انج کیتا ہے انج نہیں کیتا میرے حل ویکھو جنہاں نیوی پائی ہے تاں چک کے میرے حل ویکھو کملی والیاں ساری زندگی انجی کیتا ہے انج نہیں کیتا میرے آقا فرمایا خدیجہ پھر بھی منگ سونیا ساری زندگی انج کیتا ہے انج نہیں کیتا پھر میرے آقا فرمایا خدیجہ منگ کی منگنی عرض کی تھی کملی والے آئے انج کرن دی جاچ کوئی انج کرن دی جاچ نہیں انج کرن دی جاچ انج کرن دی جاچ نہیں انج کرن دی جاچ پھر بھی جنہیں منہ نہیں چکیا انج کرن دی جاچ انج کرن دی جاچ نہیں انج کرن دی جاچ بول سکتے ہو اونچی انج کرن دی جاچ حاجی پرویز صاحب انج کرن دی جاچ نہیں انج کرن دی جاچ دین دی جاچ لین دی جاچ نہیں میں ساری زندگی دیتا ہے اساں دین دی خاطر کی کیتا ہے اینا کیتا ہے جنہ کیتا ہے انہاں دے نام تے سبحان اللہ کہو اساں کی کیتا ہے جنہ 5 ٹائم نماز نہیں پڑھی انہاں کی کیتا ہے دین دی خاطر اینا کیتا ہے جنہاں نو اللہ سلام کا لیا ہے اللہ سلام بھیجیا ہے میرے اللہ دا سلام ختیجہ نو دے کے آ انج کیتا سونا حضرت خدیجہ الکبریٰ نو میری سرکار نے فرمایا خدیجہ مانگی منگنی ہے عرض کی تھی کملی والیاں ساری زندگی دیتا ہے منگیا کچھ نہیں ساری زندگی دیتا ہے منگیا کچھ نہیں پھر میرے آقا فرمایا خدیجہ مانگ لے عرض کی تھی کملی والیاں میں انی مالدار سا انی مالدار سا انی مالدار سا مینو کنگی پھینن والی عورت ہور مینو جتی پان والی عورت ہور مینو کپڑے دین والی عورت ہور مینو کپڑے استری کر کے دین والی عورت ہور مینو کنگی کرن والی عورت ہور مینو سر وچ تیل لان والی عورت ہور مینو جناب پانی پان والی عورت ہور روٹی دین والی عورت ہور اور جناب والا کھانا دین والی عورت ہور پانی دین والی عورت ہور کملی والیاں اینی مالدار لیکن تیرے گھر آئیاں سونیا جے تو بھکھا رہا ہے میں بھی بھکھی رہی
ایک اس بی بی دا جوڑ نہیں، ایک شہر بانو دا جوڑ نہیں. جو شہر بانو ایران دی شہزادی بادشاہ زادی حسین دے نال آن کے کربلا جو پکھی تسی رہی تے جے اے دوجی بی بی یہ ختیجہ جیڑی پچھے مالدار اے تھے مصطفیٰ جے درختاں دے پتے کھادے تے ختیجہ بھی پتے ہی کھادے. کھچ کے بول ذرا انہیں بھی پتے ہی کھادے. پھر میرے مصطفیٰ فرمایا ختیجہ مانگ کی منگنی ہے؟ عرض کیتی پھر میں ڈائریکٹ نہیں جے منگنا، مسیتے جاؤ کدھے چلے ہو؟ کتھے چلے ہو حضور؟ فرمایا میں باہر چلنا ذرا کام میں منوں. پھر تسی جاؤ نا، جاؤ تسی تے پھر میں تو آڈے کو لو ڈائریکٹ نہیں منگنا کیونکہ منگیا نہیں دیتا ہے تے منگل لگے آج شرم ہوندی ہے. آج منگل لگے منہ کھولن لگے شرم ہوندی ہے. تسی جاؤ باہر جاؤ تے میں تھی فاطمہ نو دساں گی جو مینوں چاہیدا ہویا تے فاطمہ نو پوچھ لیا جے. ایتھے ہی تے بول چھڑو. ہاں فاطمہ نو پوچھ لیا جے بھی بابے نے ماں نے کی منگی آئی؟ میں نہیں منگنا، مینوں شرم ہوندی ہے. مینوں منگن دی جاچ نہیں، مینوں دین دی جاچ. ہاں مینوں دین دی جاچ ہے، لین دی جاچ نہیں، منگن دی جاچ نہیں، پنن دی جاچ نہیں. میرے آقا باہر چلے گئے، ٹر گئے. ماں بہ گئی مسلے تے. ماں مسلے تے بہ گئی. اکرانا انجدا ہے جنہاں انہاں دی اسرائیل جانا کڈنا ہوندا ہے یا قرآن پڑھ دے ہوندے نے یا نماز پڑھ دے ہوندے نے. شانہ تے ویکھو انہاں دی، انہاں دی شان ویکھو، یا نماز یا قرآن. حضرت خدیجہ الکبریٰ جناب آخری بات میرے آقا کریم صلی اللہ علیہ وسلم میرے آقا دی زوجہ محترمہ مسلے دے ہوتے میرے آقا دی زوجہ ادھر بی بی زہرا پاک دی ننی منی عمر بی بی زہرا پاک دوڑ کے آ گئی. میرے آقا دی زوجہ بی بی زہرا پاک نو ویکھ کے میرے آقا اپنی بیٹی نو ویکھ کے خدیجہ الکبریٰ رون لگ پئی. رویاں ہن میں چلی ہوں، اے میری بیٹی ہے، اینو پیچھوں سنبھالے گا کون؟ اے دے سر دے ہوتے پیار کون دے گا؟ کالے نو الوداع کون کرے گا؟ مسلمانوں انج مسلے دے ہوتے عطایات دی شکل دے ہوتے اول المؤمنین حضرت خدیجہ الکبریٰ بیٹھیاں ہوئیاں دوڑ کے بی بی زہرا آئیاں آگے اپنی بے ماں اپنی ماں خدیجہ دی جولی دے اندر بیٹھ گئی. جدو جولی دے اندر بیٹھیاں مانو زہرا پوچھ دی ہے اماں اج روئی جاندے ہو کی گل ہے؟ فرمایا بیٹا فاطمہ توڑے بابے نو ساری زندگی میں دیندی رہی ہوں، منگیا کچھ نہیں. اج توڑے بابے نے آکھیا منگ لے کی منگنی ہے تے میں توڑے بابے کولوں منگیا کچھ نہیں. ہن میں تانوں دسنی ہے تسی بابے نو دسیا جے ماں نے آ منگیا. اماں دسو میرا بابا تے خدائی دا وار پوری خدائی میرے بابے دی مٹھی ویچے. دسو مما. حضرت خدیجہ رو رو کے اکھاں وچوں انہیں آنسو آئے. فرمایا بیٹی فاطمہ ساری زندگی دیندی رہی ہیں منگیا کچھ نہیں. انہیں جناب مالاں دے لدے ہوئے جڑے تیرے بابے دے دین دے اتوں دے دیتے نے. اج کول کوئی شے نہیں رہی، اج میں کچھ بھی نہیں منگدی، اج میں صرف منگنی ہاں. جدو بابا باہروں آوے بابے نو آکھیا جے اما ختیجہ آندی ہے جڑا موڈے دے اوتے مزمل تے مدثر دی چادر ہے مینوں کفن دے. اور میں کچھ نہیں منگدی. توجہ کرو، توجہ. قدر والے بندے نو بے قدرے نو نہیں، قدر والے بندے نو تحفہ سلام ہے میرا. اے جڑا موڈے دے اوتے مدثر تے مزمل ہے، اے موڈے دے اوتے جناب والا مدثر تے مزمل ہے. یا ایھا المدثر قم فانذر وربک فکبر وثيابک فطہر. أيها المزمل
اے جڑا موڈے دے اتے کمبل ہے اما دیئے اندہ میں نو کفن دین جنہوں سرکار باروں آئے نا تے بیٹی اند جوڑ کے آندی ہے اگے نہ جایا جے گل سنو بیٹی دی اکھاں چوں آنسو آ گئے بیٹی دی اکھاں وچوں آنسو آ گئے میں پہلو عرض کیتا ہے تیری میری تھی کروں نکلے نا یا ماں یا بیوی اکھاں چوں آنسو آندے نے تے اے ساڈے معاشرے دے اندر کوئی اس طرح دی بی ساڈی جاوے تے اکھاں چوں آنسو آندے نے اے وے ہمدردی تے جو اونا دی یاد اچ آوے تے اے وے ایمان جو ساڑھے کار دے معاملے چ آنسو آن تے اے وے ہمدردی کارنال پیار تے جو اونا دی یاد اچ آن تے اے اندہ نا ایمان ہے اندہ نا ایمان دی نشانی ہے آت ننے مننے بابا اگے نہ ٹوریا جے ایتھے پیرے تے ایتھے ہی روے گل سن لیا جے میری ماں ساری زندگی تواڈے کو کچھ منگے ہے گل سنن دی دیر نبی دی اکھاں وچوں آنسو مصیبتاں تے مصیبتاں دکھ تے دکھ مسلمانوں نبی دی اکھاں وچوں آنسو دیاں لڑیاں لگ گئیاں میرے آقا نے فرمایا بیٹی نو پھڑ کے بیٹی دے ننے ننے لب چم کے فرمایا بیٹا فاطمہ گل تے کر اماں نے کی منگی آئی وے بابلا اماں دی ساری زندگی دیندی رہی ہیں منگیا کچھ نہیں لیکن اماں دی میں تواڈے تے راضی ہاں صرف جڑا موڈے دے اتے کمبل رکھیا ہویا جے مزمل تے مدثر دا ایندا مینوں کفن دے دے وہ میں تواڈے تے راضی ہاں تے میں جا رہی ہوں میرے آقا نے جناب والا انج نالے کفن نو ہاتھ پان واسطے میرے آقا موڈے والا ہاتھ کیتا نالے میرے آقا رو کے فرمایا جا ختیجہ پہلو منگیا نہیں ہو جے منگیا ہی تے کی منگیا ہی پہلو منگیا کچھ نہیں ہو جے منگیا ہی تے کی منگیا ہی میرے آقا نے اج موڈے والا ہاتھ کیتا اجی جناب انہوں ہاتھ نے اس مزمل دی چادر نو چھویا نہیں اتو جبریل آگئے اللہ سونے دے محبوب اللہ فرماندہ ہے موٹے اتو کمبل نہ لایا جے اے موٹے دے بڑا سونا لگتا ہے انہوں کفن میں اللہ دے ماں کفن ہے انہیں خدمت کی تھی تو اڑے دین دی کفن میں جنتی کفن جنتی کفن جنتی کفن کسے نو آیا جنتی کفن کسے نو آیا جنتی کفن دنیا تو گیا ہوئے تو انہوں جنتی تو جے نبی او بھی دے دیندہ لا کے تو جنت نہ لو وعد جے او تو آ گیا تو جڑا نبی دے موڈے ہوتے جڑا اتو آیا اون دا ذکر قرآن اچ نہیں تے جڑا نبی دا موڈے تو لین لگا سی اون دا ذکر دو باری قرآن اچ اگر نبی اتو نہ کل دا تے پھر او لے جانا سی اجے نبی انجی کردہ پیا سی اوہوں انہوں ایتھے ہی رکھو او پیاندہ ایتھے بڑا سونا لگتا ہے انہوں نہیں لانا انہیں خدمت کی تھی تو اڈے دین دی تے جڑا دین دی خدمت کرے دین دی خدمت کرے دین دی خدمت اے نہیں ہوندی کہ مسجد نو 200 روپیہ دینا ہے تے 5 باری جیب وچ ہاتھ مارنا ہے اللہ دے گھر نو پیسے دینے نے تے 5 باری جیب دے وچ انج کر کے ویکھنا اے دین دی خدمت اے دین دی خدمت کھے تے کٹا ہے اے کادی دین دی خدمت ہوے جڑی انہاں کیتی اونچی بول ہاں جڑے مولوی دے نامے تو مربع زمین دا لوانا نہ لوامی اونچی بول سبحان اللہ ہاں کوئی ایڈا کسے دا ہول پار نہیں جن ہستیاں دا ذکر کیتا ہے وہ راضی ہو جان اللہ راضی ہو جائے سانو اور کی چاہیدا ہے اونچی بول سبحان اللہ ہاں کسے دا نہ کو ڈارے نہ ہول پار ہے اسی رسول اللہ دے غلام ہاں حضور دے غلام ہاں اسی حضور دے نوکر ہاں اللہ وحدہ لا شریک اس پاک بی بی دا جو ذکر کیتا ہے ان دی بارگاہ حاضری لوائی ہے
کفن آیا ختیجہ دنیا تو چلیاں گئیاں پھر جو وقت نبی تے ہویا گزریا یا نبی دی تھی دے گزریا یا حضور جان دے نے یا بی بی زارا جان دیاں نے میرے آقا روندے رہندے نے بیٹی نہ دکھ دیاں کردے رہندے نے بیٹی باپ نہ کردی رہندی ہے وقت گزردا رہندا ہے نشانیاں پھڑ پھڑ کے روندے رہندے نے بیٹی باپ نو وکھاندی ہے آ میری اماں دی نشانی ہے باپ بیٹی نو وکھاندا ہے آ تیری اماں دی نشانی ہے ویکھ ویکھ کے روندے رہندے نے انہاں دی یاد دے اندر آخری وقت تک میرے آقا نے اس بی بی خاتون نو خدیجہ الکبریٰ نو یاد رکھیا ہے یہ او عورت ہے یہ او پاک عورت ہے اللہ وحدہ لا شریک بے نیاز مولا دی بارگاہ دے اندر دعائے جتنے دوست بزرگ آئے ہو مسجد دے اندر اللہ سب دی حاضری قبول فرمائے اس پاک بی بی دا ذکر کرنا سننا ساڑھے واسطے باعث رحمت بنائے ذریعہ نجات ذریعہ بخشش بنائے وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین